ہو برے بندے نوں میں لبھن ٹریا، تے برا لبھا نہ کوئی۔ جد میں اندر جھاتی پائی، تے میتھوں برا نہ کوئی۔ ہاں جی، میں تہاڈا اپنا بلال حیدر، پنڈ آلو لال، ضلع نارووال، بابا گرو نانک صاحب دی دھرتی کرتارپور صاحب دے لاگوں۔ چڑھدے تے لہندے پنجاب دی شان جناب اوبی دھالیوال صاحب، پنجابی فلم انڈسٹری دا بہت وڈا ناں، جنہاں نوں پنجابی فلم انڈسٹری دا گرو منیا جاندا ہے، اوہناں لئی شعر پیش کر رہیا۔ او چن چڑھے ہوئے کدی نہیں چھپدے، گرو چھپدے نہیں وچ چیلیاں دے۔ بچہ شیر دا چھڈیے وچ بھیڈاں، بھیڈاں نال پھردا وانگ لیلیاں دے۔ تے جیہڑے سکیاں پتراں دے سیک ہوندے۔ جناب اوبی دھالیوال صاحب۔ جیہڑے سکیاں پتراں دے سیک ہوندے، کدوں ہوندے نی درد متریلیاں دے۔ او لون لا کے دھوویے لکھ واری، کوڑے رہن سواد کریلیاں دے۔ ہر چیز اصل نوں بھالدی اے، دُدھاں نال سواد گجریلیاں دے۔ تے جیہڑے بج نہاریاں کھان کوڑے، کدوں تھکدے نال دبیلیاں دے۔ خاص الخاص نہیں عاماں دے وچ بہندے، عام مست رہندے وچ میلیاں دے۔ عزت دار نہیں کسے نال برا کردا، برے یار بدمعاش کنجریلیاں دے۔ او جیہڑے چھڈ جان فقیر ہو گئے، کدوں ڈھونڈدے بستر گدیلیاں دے۔ او مرد نہیں میدان وچ کنڈ دیندے، بزدل۔